مدین دے علاقے چ ایک بیٹی ٹری، رب نے او دی چال تے شرم و حیا نو اپنا قرآن بنا کے محمد دے قلب اطہر تے نازل کر دیا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اے ٹر دی اے قرآن کی آندا ہے، فرمایا فجاءتہ احداہما تمشی علی استحیاء قالت ان ابی یدعوک لیجزیک اجر ما سقیت لنا فلما جاءہ وقص علیہ القصص قال لا تخف نجوت من القوم الظالمین۔ اے چال چل کے آؤں دیئے اللہ نے اے دی حیا نو، اللہ نو نبی شعیب دی بیٹی دی ٹورے نہیں پسند آئی، اللہ نے قرآن بنا کے محمد دے قلب اطہر تے نازل کر دیتا ہے۔ دعاں وچوں ایک ٹور دی آئی، اوپر طور شرم دے، میرا باپ تینو صد بلائے تے دیندائی اجر کرم دے۔ موسیٰ اجر لینا نہ چاہے پر بھوک نے بہت ستایا، اگے لگ ٹری او بی بی مگر موسیٰ صدایا۔ محدثین نے لکھا بی بی اگے اگے جا رہی ہے تے موسیٰ دی نگاہ جدوں دے پیراں تے پئی تے ہوا دے نال او دے گٹے ننگے ہو گئے تے نبی موسیٰ نے بی بی تو پیچھے آ جا میں اگے لگنا، جدھر مڑنا ہوئے پچھو ٹیں مار دیں، وٹا سٹ دیں، کوئی ٹھیکری سٹ دیں، او دے نال میں ادھر نو مڑ جاواں گا۔ ویکھو کتنا شرم و حیا ہے۔ میرے بھائی اگر چاہیں کہ تیرے کارتیاں دی کوئی شرم و حیا کرے، تم ہی اپنی آنکھ سے شرم و حیا پیدا کر۔ امام شافعی رحمہم اللہ فرماندے نے جڑا زانی ہے نا بدکار ہے، اس وقت تک انہوں موت نہیں آئے گی، زانی تے زنا ہو دیتے قرض ہے، جب تک وہ دی قرض بیوی ادا نہ کرے یا بیٹی ادا نہ کرے یا بہن ادا نہ کرے یا ماں ادا نہ کرے، اس وقت تک زانی مر نہیں سکتا۔ میرے بھائی اللہ سانو سارے نو ساڈیاں اکھاں چ حیا پیدا کر، بے حیا بندے دی کوئی زندگی نہیں۔ نبی موسیٰ علیہ السلام دا حیا دیکھو، اجے گٹیاں تے نظر پئی، یہ دا مطلب ہے بی بی نے اپنے گٹے بھی کجے سن، جیڑی بی بی اج گٹے ننگے کر دیو عورت نہیں۔ ہن بندیاں نو کیا سلوارا تاں رکھو گٹیاں تو، بندے ٹھا رکھ دے نے، بیبیاں نو کیا ٹھا رکھو تاں رکھ دے، ویندے نہیں اتیاں پنڈلیاں تک سلوارا چکیاں، گلاں چ دوپٹے پائے نے تے ہر کوئی سانو ویندا ہے، ویکھے نہ تے ہور کی کرے۔ 2-3 کلو گوشت لیا ہونا بکرے دا انہوں اخبار چ لپیٹ کے لیا ہونا تے 2-2.5 من دا گوشت بھی لگا پھر، اینو کجن دی کوئی لوڑ نہیں۔ دنیا دا سب تو بڑا دیوس آدمی ہوئے جدی بیوی، جدی بیٹی، جدی بہن، جدی ماں اپنے گھر جو بے پردوں کے بازار دی زینت بن، اس دیوس نو 500 میل تک جنت دی خوشبو نہیں آئے۔ تسی اینو بڑیائی سمجھتے ہو؟ آج ساڈیاں شادیاں دا حال ہو چکیا ہے، وچے ہی موویاں بنانے والے لگے پھر تیرے منہ چوکے۔ بولو بڑے بڑے دیندار گھر دا گھراں دا بیڑا گرک ہو گیا ہے، ہویا کہ نہیں؟ بولو تے صحیح۔ دلہن والے کمرے چ جا کے وہ بغیرت تصویراں کھچدا ہے، انہوں کوئی ڈکن والا نہیں، کوئی شرم و حیا نہیں۔ اہل حدیثوں، بریلویوں، دیوبندیوں، جڑے گھر دے حاکم نے قیامت دے دن اللہ نے پوچھنا، پوچھیا تیرے کو جا، بیٹی نو پردہ کراؤ، بیوی نو پردہ کراؤ، اپنی بہن نو باپ پرد کر کے باہر نکلو، بیٹی دی پرورش اچھے طریقے نہ کرو، اگلے گھر چ جائے انہوں نے پتہ لگے کو خاندانی عورت ساڈے گھر چ،
میرے بھائی سنیے، نبی علیہ الصلوۃ والسلام اپنی بیٹی فاطمہ ہوندی نا تے آقا کو استقبال کرنے واسطے اٹھ پئی، بیٹی نو پھڑ کے سینے نہ لاندے، حضرت فاطمہ دے متھے تے بوسا دیندے، کدی سجے باندھے کدی کبے باندھے۔ میرے پیغمبر دیاں جنیاں بیٹیاں نے ساریاں نا اللہ دے رسول پیار کر دے رہے۔ پتہ جی نا زینب جدو شہید ہوئی ہے، حبار بن اسود نے نیزہ ماریا تے نبی دی رو رو کے داڑھی تر ہو گئی تے نال کی کیا ہے رحمت للعالمین نبی ہے، فرمایا حبار تھانوں بیت اللہ میں چمڑیا بھی نظر آ جائے تو انہوں پھر بھی معاف نہیں جے کریں۔ وہ دیکھ وکری گل ہے نا، بعد چ معاف کر چھڑیا۔ میرے نبی رقیق القلب انسان سن، انتہائی نرم گو نرم مزاج۔ اللہ اللہ اللہ، نبی نو بھی رب نے پہلو 4 بیٹیاں دتیاں، بیٹے بعد چ پیدا ہوئے۔ جیڑی چیز رب نے نبی واسطے پسند کی دی ہے اس دور چلا جنہوں پہلے بیٹی دے دو دنیا دا خوش قسمت انسان ہے۔ نبی علیہ السلام نے فرمایا اس بندے تے رب راضی ہے جنہوں اللہ نے پہلی بیٹی عطا کی۔ میں تھانوں ریاض دا واقعہ مولانا عبد المالک مجاہد صاحب نے ایک نقل کی تھی۔ ریاض چ ایک بندہ سی، انہوں خواب آئے بار بار فلانے بندے نو وہی عمرہ کرا، ایک دن 2 دن 3 دن او دا نمبر بھی انہوں خواب چ دس دیتا، انہیں نمبر ملایا، واقعہ تھا نہ گئے بندہ ملے، انہوں نے کہا بھی میں تینوں عمرہ کرانا چاہنا، انہوں نے کہا مینوں کہا عمرہ کرانی، میں تو کدی نماز نہیں پڑھی، میرے سے کتوں کدی دل آئے تو میں پڑھ لی۔ بہرحال اصرار کر کے نا اس بندے نو عمرے تے لے گیا، عمرہ کر کے فارغ ہوئے، آخری دن جدو آن لگے نے تے آندا میں 2 نفل نہ پڑھنا، 2 نفل نیت لیندا ہے، مطاف دے اندر مقام ملتزم دے سامنے جدو آخری سجدے چ جاندا ہے تے اس بندے دی روح پرواز کر جاندی ہے۔ یہ نہیں اچھی موت۔ پھر عمرے تے گیا ہے، پھر مکے دے اندر، مکہ ہی نہیں پھر حرم دے اندر، حرم ہی نہیں پھر حرم دا سیر، پھر سیر ہی نہیں مقام ملتزم دے سامنے۔ یہ دی میت نو لے کے ریاض پہنچا، دی بیوی نو جا کے آندا گل اے مینوں اینے دن خواب آندا رہیا، میں بزید ہو کے کھڑیا، اینوں موت بھی سجدے دی حالت چاہیے، جس حالت بندے نے مرنا ہے اسی حالت ہی قیامت نو اٹھنا ہے۔ یہ ہن قیامت تک سجدے جی پیا رہے گا۔ اللہ موت دے تے ایسی دے، اچھی کہا جو آگئی اللہ تیرے کلو موت مانگنے آ شہادت دی مانگنے، اللہ موت آئے نماز پڑھ دے، اللہ اس وقت تک سرو دنیا تو نہ کھڑی جب تک تو ساڈے تے مکمل راضی نہ ہو۔ اے دعا اللہ اللہ پوچھیا دی بیوی آندی ہے نماز تے پوری پڑھدا سی لیکن ایک عمل دا بڑا اچھا سی، اے نال ہی نا ایک گوانڈن ہے، اے بی بی بے وے تے اودیاں بیٹیاں نے بچیاں نے، ایک دا بیٹا ہے جو اپنے گھر لے آندا سی بچیاں واسطے، او یہ دے بچیاں واسطے لے آندا سی، مہینے بعد اگر سودا اپنے گھر چ پاندا ہے تے او دے گھر وی دے کے آندا ہے، تے او جڑی بیوہ عورت ہے نا وہ بڑی نیک بی بی ہے، جدوں دی خدمت کردا ایک کوئی آندی اللہ تیری موت تیرا خاتمہ بالایمان کرے، اونا یتیم بچیاں دے پالن دی وجہ تو، بیوہ عورت دی خدمت کرن دی وجہ تو، یتیمان دے پرورش کرن دی وجہ تو، یتیم بھی سن بچیاں بھی سن بیوہ عورت سی 3 کام ہو گئے نا، اونا دی پرورش کرن دی وجہ تو رب نے اس بندے نو موت دیتی ہے مقام ملتزم دے سامنے مطاف دے اندر، اونا بچیاں دی خدمت کرن دی وجہ تو، بچیاں نو پالن دی وجہ تو، یتیم بچیاں نہ پیار کرن دی وجہ تو، بیوہ دی خدمت کرن دی وجہ تو اللہ نے سجدے دی حالت دے اندر موت عطا کر دی۔ یہ کوئی چھوٹی گل نہیں، بہت بڑی بات ہے میرے بھائیو۔ اپنی بیٹیاں دی پرورش کیجئے، بیٹیاں نو پالو، اللہ اکبر کبیرہ۔ رب دی رحمت ہوندیاں نے تیاں تے پراؤنیاں ہوندیاں نے،
رب دی رحمت ہوندیاں نے دھیاں تے پراؤنیاں ہوندیاں نے اعزاز تے عزت ہوندیاں نے دھیاں تے پراؤنیاں ہوندیاں نے ماں نال وفاواں کردیاں نے بابا لئی دعاواں کردیاں نے ماں نال وفاواں کردیاں نے بابا لئی دعاواں کردیاں نے ماں باپ دی ہمت ہوندیاں نے اللہ رب دی رحمت ہوندیاں نے دھیاں تے پراؤنیاں ہوندیاں نے. کئی دفعہ نا بچی بیٹی حاجی رمضان صاحب نے اللہ تعالیٰ انہوں صحت دے زندگی دے بھائی اشفاق صاحب بھی بیٹھے نے اور اس طرح دیگر رفقا سارے دیا ماشاءاللہ بیٹیاں ہیں نے. حاجی رمضان صاحب نے میں باہر تا نہیں رہندا میری بیٹی جڑی وہ میرے تو بغیر نہیں سکتی. اس طرح ہی بھائی عبد المنان صاحب یعنی بیٹیاں دا پیار بیٹیاں دی محبت بیٹیاں دی عقیدت بیٹیاں تو کافی ہٹ کے ہوتی. اب پیچھے جو ہے نا ایک ویڈیو وائرل ہوئی شاید تو ہم دیکھی ہوئے وہ بیٹا تے بیٹی تے ایک باپ بیٹھا ہے وہ یسو پنجو کھیڑ رہے تے بیٹا جب باپ نے ہمیں ہاتھ کیتا بیٹے نے ٹھا کرتی سٹی ہے تے جب بیٹی اگے باپ نے ہاتھ کیتا بیٹی نے ہاتھ باپ تے پھڑ کے چوم لے. اجے نکی جی بچی ہے اینی عمر نہیں سمجھ نہیں. میں جدو ایک کلپ ویکھیا میری چیخاں نکل گئی کیوں بیٹی ہے انہیں باپ نو ماریا نہیں بلکہ باپ دے ہاتھ چوم کے باپ دے گلے نہ لگ. یہ تیاں دی محبت دعا کریا کرو اللہ جنہ جنہ نو بیٹیاں دتیاں نہیں انہاں دے نصیب بھی چنگے کر. بیبیاں تسی بھی کسی دی بیٹی تے ظلم نہ کریا اور تسی بھی اپنی بیوی نو گالیاں نہ دیا کرو اپنی بیوی نو ماریا نہ کر. اتنے ہوں رشتے دار سجیو کھبیو بھن بھائی چکتے رہے تے آن کے بیوی تے غصہ کر لیا سارا ملبہ بیوی تے سٹ دیتا بیوی نو چڑکیا بیوی نو گالاں کڈیاں نے بیوی نو مارن دی کوشش کی تھی. ایک میری گل اج دھیان نہ سن لو نقطے والی. خامد عورت دا لباس ہے تے عورت خامد دا لباس ہے. تے لباس دا معنی کی ہوندا ہے لباس جڑا نا جسم دے اوتے کوئی زخم ہوئے کوئی کمی ہوئے لباس اونوں کجدا ہے. خامد تے ایوب خامد دیاں کمیاں جیڑی عورت اپنے بہن بھائیاں چ رشتہ داراں چ بیان کرے سمجھو دے خامد دی عزت دا جنازہ نکل گیا. تے جیڑا خامد اپنی بیوی نو اپنے بھائیاں چ رشتہ داراں چ بیٹھ کے ذلیل کردا ہے بستی کردا ہے سمجھو دی عزت دا جنازہ بھی نکل گیا. اور بند کمرے دے اندر ایک دوسرے نال جو مرضی کرو جیڑی بی بی اپنے خامد دے گھر دے راز دیندی ہے کسی کی کیا قرآن نے نبی نوح تے لوط دیاں بیویاں فخانتاہما خیانت کی سی. محدثی نے لکھا ہے وہ اپنے خامداں دے گھر دے راز نو قوم دے سامنے بیان کردا تے رب نے کی کیا کی لدخل النار دوویں جہنم چ جان گیا. بیویاں نبی دیاں اگر نبی دیاں بیویاں اپنے خامد دا راز آؤٹ کرن تے رب کہندا جہنمی ہے تے امتی دی بیوی اگر راز آؤٹ کرے تے اے جنت چ جائے گی. بیویوں اپنے خامد دی عزت عورت بنا دی ہے. عورت جیڑی عورت اپنے خامد نو رشتہ داراں وچ بست کر دی ہے پوری زندگی اودے خامد دی پھر عزت تے وقار بن نہیں سکتی. یہ گل یاد رکھو اپنی بیوی نو عزت دیو تیرے بچیاں دی ماں ہے اپنی بیوی نہ جویں کرنا کل نو تیریاں بیٹیاں نہ بھی اوویں اگلے گھر چ ہونا ہے. یہ ورکا پار چل تو اج کسی دی بیٹی تے ظلم کرنا ہے مارنا ہے گالاں کڈنا ہے دکھ پہنچانا ہے تیریاں بیٹیاں اگلے گھر جس ٹوپے دینے ہی اس ٹوپے لانا نہیں ہو. یہ دنیا مقافات عمل ہے جیسا کرو گے ویسا بنو. اپنی بیویاں نال پیار کرو انہاں دیاں کمیاں کوتاہیاں نو درگزر کرو. جاؤ میں ممبر رسول تے کھڑا باوضو قرآن اگے پیا اپنی بیوی دیاں کمیاں کوتاہیاں نو درگزر تو کر صلہ رحمی پیدا کر اللہ تیرے واسطے رزق دے پھاٹک نہ کھولے تے مینوں پھڑ لے. اس واسطے میرے بھائیو بیٹیاں نہ ظلم نہ کرو بیٹیاں دے حق نہ مارو. تے فرمایا ماں نال دعاواں وفاواں کردیاں نے
बाबा लई दुआवां करदियां ने, मां बाप दी हिम्मत हुंदियां ने, रब दी रहमत हुंदियां ने, धियां ते परौणियां हुंदियां ने। इन्हां अगले घर टुर जाना है। नबी अलैहिस्सलाम ने जदों अपनी बेटियां नूं टोरिया तो नबी दियां चीखां नहीं निकल गईयां। पैगंबर रोए ने, जिथों दा नाग होए उत्थे ही चंगा लगदा है। ये बेटियां नूं अगले घर टुर जाण ते बीबियां तुसीं भी पिछों शर ना दिया करो। बेटी दा घर आबाद कर दी है ते मां वसांदी है ते मां जदों दी हर गल इत्थे सुनोगे ना, तेरे नाल कोई गल भी पुत्तर है टैलीफोन लै लै ते साइड ते हो के मैनूं दस दी की करदे ने तेरे नाल। उन्हें वसना घटाई निकी निकी गल भरा दे लै ही 6 भरा वा अही कादे वास्ते हो ये गल नहीं कह रही। अगर वो गल तुहाडे नाल करदी उन्हें कहो पुत्र दूसरियां भी विआहणियां ने अपने घर दे विचों जिथे तेनू भेजिया इत्थों हुण तेरा जनाजा निकले उसरा 100 वारी आ, लेकिन नाराज हो के ना और पूरी कायनात दे सरदार मुहम्मद ने हज़रत फातिमा नूं की किया? फातिमा अली ने नाराज हो के आई ते आका की फरमांदे ने, फातिमा इस हालत च तेनू मौत आ जाती मुहम्मद ने तेरा जनाजा भी नहीं सी पढ़ाया। ते असी साडी धी है सीने नाल लाने आ। कुरान ने की किया? कुरान ने कहा जो खामद ते बीवी का झगड़ा हो जाता है ना, बीवी अपने खामद के घर च रहे, घर छड्ड के मां बाप के घर ना आए। अगर गुस्से चाड़ के उन्हें एक तलाक दे दी फिर भी खामद के घर च रहे। असी और मां खामद बीवी का झगड़ा होता है, पहलू बेटी नूं अगे ला के अपने घर लै आउणे। कुरान ने कहा उत्थे ही रहे, फिर सुलह दे चांस ज्यादा ने। अल्लाह अल्लाह न शिकवा करन तकदीरां दा, बड़ा मान इन्हां नूं वीरां दा। वीरां दी गैरत हुंदियां ने, ए लैके आंदियां रहमतां ने। बाबा दे रिज़क विच बरकतां ने, बड़ियां बाबरकत हुंदियां ने। ते गल बड़ी प्यारी है, वो हदीसां दा तर्जमा है, मां बाप आन छुड़ान गियां, दोज़ख आन बचान गियां। मां बाप आन छुड़ान गियां, दोज़ख आन बचान गियां। दोज़ख तो छुटकारा हुंदियां ने, जद डोली च बह के टुर जांदियां, भरिया वेड़ा सुंजा कर जांदियां। जद डोली च बह के टुर जांदियां, भरिया वेड़ा सुंजा कर जांदियां। वेड़े दी रौनक हुंदियां ने, रब दी रहमत हुंदियां ने, धियां ते परौणियां हुंदियां ने। इस वास्ते मेरे भाईओ अल्लाह सानू सारियां नू पैगंबर दी सीरत नू, आका दी सूरत नू अपनान दी तौफीक अता फरमाए और अपनी बेटियां ना प्यार करन दी तौफीक अता फरमाए। वाखिर